شہزاد ملنگوں کی نگاہوں میں عجب مستی نظر آئی بلندی آسمانوں کی انہیں پستی نظر آئی کبھی بہلول نے بیچی کبھی حر نے خریدی ہے بہلول منو مرد کلندر آکھن میں بہلول منو مرد کلندر آکھن کوئی پاگل کوئی جنت دا سوداگر آکھن میں مٹی کے گھر کو نہیں بیچتا ہوں میں مٹی کے گھر کو نہیں بیچتا ہوں میں بہلول خلدے بری بیچتا ہوں ہے درد ملنگا تو خیر ملے سب نو
تو خیر ملے سب نو اے پاک تہارا منگتے میں دسن لگا دروازہ مصطفیٰ دے منگتے دروازہ مصطفیٰ دے منگتے بے کو گڑے گڑے شاہ چھے سردار ہوئے نے چھے سردار ہوئے نے نبیان دے سردار نبیان دے سردار ویکھ کے سنو تے پھر سمجھ آوے نبیان دے سردار ولیان دے سردار جواناں نے جنت دے سردار کہو جی کنے ہو گئے چار تے جنتی عورتوں دے سردار سیدات النساء العالمین کنے سردار ہو گئے پانچ چھواں سردار ملائکاں دا جبریل علیہ السلام آل محمد نے روزہ رکھیا تے روزہ کھولن دا ٹائم آیا تے اگے کھانے پئے نے تے سرکار جبریل نے آ کے سوال کر دیتا مسکینا تے مینو اللہ دے نام دا کوئی دیو سبحان اللہ نبی کریم دی کریما بیٹی نے فرمایا اپنی خادمہ نو کہ بہن فضا اے سارا کھانا ہی نہ دے دیو وہ سارا کھانا لے کے چلا گیا دوسرے دن پھر آل محمد نے روزہ رکھیا تے پھر جو تو روزہ کھولن دا ٹائم آیا اگے کھانے پے نے تے سوال ہی آ گیا انہیں آ کے سوال کیتا یتیماں تے اللہ دے نام دا کوئی دیو نبی معظم دی معظمہ بیٹی نے فرمایا کہ پین فضا اج بھی سارا کھانا اینو دے دیو تیسرے دن پھر آل محمد نے روزہ رکھیا تے پھر اگے کھانے پے نے روزہ کھلن دا ٹائم ہے تے سرکار جبریل نے آ کے سوال کر دیتا کہ قیدیاں تے مینوں اللہ دے نام دا کوئی دیو نبی پاک دی پاک بیٹی نے فرمایا اپنی خادمہ نو کہ بہن جی اج بھی سارے ہی کھانے نو دے دیو او تین مرتبہ کھانا لے کے گیا جبریل علیہ السلام تے سیداں دی نوکرانی آندی ہے سرکار فضا کہ اے لوگو جڑیاں آل محمد در تو تین دن جبریل روٹیاں کھڑدا رہا نا وہ ساریاں روٹیاں میرے ہتھاں دیاں پکیاں سن انہاں روٹیاں دی شان وچ جی آیتاں نازل ہوئیاں قرآن کریم دیاں ایک جڑی انہاں روٹیاں دی شان چ آیت آئی ہے وہ سورہ دہر دی وہ میں پیش کر رہا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا
اللہ فرماتا ہے جڑے مینوں راضی کرنا واسطے کھانا کھواندے نے انہاں دا قبول ہے تے ہن میرے والو ویکھ کے فکرا سن لے جے کریے شاہ صاحب اور سوال اور سوال فرس والے یا ہوں باغ جگہ والے یہاں یہاں والوں سے آنکھیں کیا ملائیں گے وہاں والے در زہرا سے اکیلے گئے ہیں روٹیاں اکثر فرد سخی ہے زہرا کے گھرانے کا زہرا کے گھرانے کا ہر ایک فرد سخی ہے بن ہاتھوں کے دینے کی ادا سب سے الگ ہے
جتو خیر ملے سبنوں اے پاک دوارا درجے الگ الگ ہیں نبی کریم کی نعت ہوتی ہے تو مولا کا قصیدہ ہوتا ہے بزرگان دین کی منقبت ہوتی ہے جو تو خیر ملے سب نو بن منگیو تا کر دے بن منگیو تا کر دے نہیں کرن صدا پیندی بن منگیو تا کر دے نہیں کرن صدا پیندی یا علی سرکار دا فرمان ہے کہ سخی او ہوندا ہے جیڑا سوالی دا سوال بھی نہ سنے تے دے دے سوال سن کے دیتا تے کی دیتا بن منگیوں تا کر دے نہیں کرنی صدا پیندی عمران دے جانی دا عمران دے جانی دا کرتا یو پیارا عمران دے جانی دا کرم کمان والا اے کرم کمان والا کر سارے ستارا کمان والا اے کرم کمان والا کر سارے ستارا اے کرم کمان والا کر سارے ستارا سالا کے منوے نگری تے جتھے ننے میاں سرکار دی جھوکے تیرے صدقے تیرے صدقے نبی میاں تیرے صدقے نبی میاں ان کرم کمایا ہے تیرے صدقے نبی میاں ان کرم کمایا ہے میرے جین کم مینوں میرے جین کم مینوں پیرا جی تو سایا اپنا تو سایہ پھر نہ بنایا
صدقے سید منظور الحسن تیرے صدقے سید منظور الحسن تیرے صدقے نبی میاں اج قدم کمایا اے میرے دین کم مینو میرے دین کم مینو سیدا تو سایا اپنا بنا لا لا اپنا بنایا سیدا تو ਪਟਾ ਗਲ ਵਿੱਚ ਤੇਰੇ ਨਾਮ